یہ لفافے چ پا کے دے دے سکے، لیکن جی 50-60 ہزار کا بوٹ نہیں سونا وہ ایڈا سونا ڈبا اس ہے نا، جویں جویں چیز دی قیمت قیمتی ہوندی ہے جاندی نا چیز، اوویں اوویں ہوندے ریپر انگوٹھیاں جڑیاں مائیاں لیندیاں ہیں سونے دیاں، وہ آج کل میں ویکھیاں ڈبیاں نوں نہیں بلب لگی ہون، وہ جس ویلے کھولو تو بلب چمک کے وکھائیں ہائے ہائے کیڈی سونی ہے۔ یعنی پروڈکٹ تو اہم ہے، ان کی ریپنگ بھی اہم ہے۔ اللہ فرمائندا ہے والارض وضعها للانام فیہا فاکہۃ والنخل ذات الاکمام۔ اللہ آندا ہے زمین نو بچھایا ہے میں اپنی مخلوق دے واسطے فرش بنا دیتا ہے تے ان دے وچ میں میوے بنائیں پھل بنائیں تے کھجوراں بنائیں تے کدی ویکھے نہیں کھجوراں نو انہاں تے میں ریپر چڑھائے ہوئے۔ واہ میرے اللہ، اللہ آندا ہے مینوں تہاڈی غذا ایڈی قیمتی لگدی ہے، ایڈے پیار نال تانوں روزی دینا ہاں کہ ایک اگر کنو تو لینا ہے نا، کنو اندر لکے ہوئے ہے اون دا ریپر ہوتے ہے، سیب لینا ہے نا اون دا ریپر ہوتے ہے۔ میں تینوں بڑا قیمتی سمجھنا، میں تیری غذا نو بڑا قیمتی سمجھنا، اس باروں انہاں نو غلافاں دے وچ بند کر کر کے بندے تیرے تک پہنچیندا پیاں تے ویکھو انہاں شکلاں تانوں کوڑے لگدے رب دے ہتھاں تے گڑے ہوئے تیرے جو نظر آئی نہیں۔ بندہ جس ویلے نواں نواں کام کرنا شروع کریندا ہے نا، مجسمہ سازی دے این سی اے دے وچ میں سٹوڈنٹس نو ویندا سوں جڑے مجسمے بنائیندے ہتھاں دے نال، او پہلے شروع بڑے بندے جے مجسمے بنائیندے، بعد دے وچ بڑے ماہر ہو جاندے ہیں، 5 سال دے وچ بڑے سونے بناون لگ جاندے ہیں۔ ایویں نقشے دا انہاں دا ڈپارٹمنٹ ہے آرکیٹیکچر دا، شروع وچ بڑے بیٹھ جے انہاں نقشے بناونے، بعد دے وچ بڑے سونے، لیکن وہ جڑے پہلے بنائیندے ہیں نا مجسمے تے نقشے رکھیندے ہیں، وہ میں ایک دن پوچھیا سٹ پے ہوئے کیوں رکھے ہوئے نے؟ یہ تو بڑے کوڑے جان، انہاں آکھیا جی تانوں کوڑے لگدے ساڈی مخلوق ہے، تانوں کی پتہ انہاں وچ کتنی آرزوواں گئیاں ہوئی ہیں، کتنی تمناواں گئیاں ہوئی ہیں، تینوں لگدا ہے کوئی کوڑ ہے؟ اللہ دے واسطے سارے ہی تسی سونے ہو۔ اللہ اکبر، ہوش اڑا دیتا ہے ان خاک کے پتلوں کا جمال، ہوش اڑا دیتا ہے ان خاک کے پتلوں کا جمال، خود وہ کیا ہوگا انہیں ہوش میں لانے۔ اللہ دے بندو، اس کائنات دے وچ جمال ہی جمال ہے ارد گرد تواڈے، بلکہ کیوں لیکن دنیا دے وچ سانوں کوڑا پن بھی نظر آندا ہے، کم بھی نظر آندا ہے۔ حقیقتاً کوئی شے کبھی نہیں، وہ حقیقت ہے جیسے سب جمال ہے، لیکن بظاہر ظاہر طور سے سانوں لوگ بھی لگتے ہیں ماڑی شکل دے، کو مکان سونے لگتے ہیں، کو مکان ماٹھے لگتے ہیں، کنہ چیزاں تو بڑا سکھ ملتا ہے، کنہ چیزاں تو بڑا دکھ ملتا ہے۔ آخر اللہ نے اس دنیا دے وچ اس سکھ تے دکھ نال نال کیوں چلائے، حسن تے کب نال نال کیوں چلائے، دھوپ تے چھاں نال نال کیوں چلائیے، صحت تے بیماری نال نال کیوں چلائیے، امیری تے غریبی کیوں نال نال چلائیے؟ وہ دی وجہ ہے کیونکہ یہ دنیا ٹریلر ہے آخرت دا۔ فلم آمنی ہوندی ہے نا، پھر ٹریلر ہم تے ڈڈ منٹ اوے مولا تے وہ لوگ پھر جس طرح فلم لگتی ہے نا ٹکٹاں لے کے جاندے۔ یہ دنیا نا چھوٹا جہا نمونہ ہے آخرت، اس دنیا تے جنت دی چھاں بھی پوندی پئی ہے، جہنم دی دھوپ بھی پوندی پئی ہے، اس بارو دنیا دے وچ تضادات پائے جاندے۔ کیوں اللہ نے کیتا؟ کیونکہ اگر انسان دے ذہن دا مسئلہ یہ ہے کہ یہ چیزاں نو طلب نہیں کریندا جب تک انہوں چیزاں دی پہچان نہ ہو۔ تسی سیب اگر لیندے ہو، رمضان آندا پہ کھجوراں لئی سو، اگر تسی زندگی وچ پہلے کدی کھجوراں نہیں نہ لائیاں، تسی ریڑھی تے جا کے کھجور کو نہیں لگی، یہ کدی چکھی آئی کھجور تو پتہ ہے کہ یار بڑی مزدار ہوتی ہے۔ جب رمضان آمدا پہ تے اور مسلمان روزے جویں بھی رکھن افطاری تے کرنی ہے۔ میرا ایک دوست ہے روزے نہ ہی رکھیندا تے افطاری ہوندی سب کو پہلے پہنچ جائے، میں انہوں آکے یار روزے تو رکھیندا نہیں، افطاری تے سب کو پہلے ہو سکے کافر تھوڑی ہیں مسلمان تھا بھاوے روزے نہ رکھا افطاری تے کرے سا۔ اس پاروں اللہ تعالیٰ معرفت دیندا ہے چیزاں دی چھوٹے چھوٹے ٹریلر چلا کے، تاکہ آمن والی دنیا جی فلم چلنی ہے نا سانوں دا پتہ لگا کہ آخرت دے وچ کی ہونا ہے۔ وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار۔ اللہ ٹریلر چلائندا پہ آخرت دا،
کہ آخرت دے وچ اللہ دے مبارک دے دے ایمان والےاں نوں جنہاں نے نیک عمل کیتے انہاں واسطے ایسے باغ ہیں جنہاں دے ہٹو پانی گزر باغاں دے ہٹو پانی کیویں گزر کدی شالامار باغ گئے ہو بادشاہ مغل جڑے ہیں نا وہ بنائیندے ہیں فوارے تے فواریاں دے وچ ہوندے ہیں تالاب تے سڑکاں اتوں گزردیاں پیاں ہوندیاں ہیں اج بھی چلے جو پل دریاواں تے بنائیندے ہو نا اللہ تعالیٰ دسیندا ہے جی میں تسی پانی ہیٹھو گزار کے چیزاں نوں سجائیندے ہو پہاڑاں تے جاؤ پہاڑ بندے نوں بڑے سوہنے لگدے اون دے وچ ایک عجیب جی گل ہوندی کہ سڑک اتوں جاندی پئی ہوندی آبشار ہیٹھا ہوندی اے تجری تحت الانہار ہیٹھا یعنی جنت اللہ تعالیٰ صرف ایک جملے دے وچ دسیا جنت بڑی اونچی ہے امیراں تے بادشاہاں دی جگہ ہے اللہ اکبر ایک منظر دے وچ اینو آندے تصویر الفنی فی القرآن کہ اللہ ایک جملے دے وچ ایسی منظر کشی کردا ہے کہ چیز دی حقیقت سامنے آ جاندی ہن اللہ آندا انہاں واسطے ایسے باغ اساں تیار کر رکھن جویں بادشاہ دنیا دے وچ نہراں ہیٹھوں چلائیندے ہیں سڑکاں دے جویں بڑے امیر ملک پل بنائیندے ہیں جویں پہاڑاں دے وچ چشمے ہیٹھا ہوندے ہیں سڑکاں اونچیاں ہوندیاں ایہو جے اسی انہاں دے مکان بنائیں کلما رزقو منہا من ثمرات رزقا تے پھر اسی جس ویلے اس جنت دے پھلاں جو کچھ پھل انہاں نوں بطور کھانا دسائیں قالوا ھذا الذی رزقنا من قبل واوتوا به متشابہا اکثر ایہو جے تاساں پہلے بھی ملدے جلدے کھاندے ہوئے کیوں دنیا دے وچ اللہ نے جمال رکھے ہے اے ٹریلر ہے جنت دے جمال دا دنیا دے وچ کیوں جلال رکھے ہے اگر کائنات وچ کدی بھی کوئی اگ تو سڑیا نہ ہویا کدی اگ تو کسے نو دکھ نہ ملیا سانو کدی سمجھ نہ آویا تے اللہ جڑا فرمایندا فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ اگر کوئی سڑیا نہ ہویا سانو جہنم دی آگ تو کدی ڈر نہیں لگنا اقبال ہوتا ہے نا انگارہ پھدیندا ہے کیونکہ انہیں معرفت نہیں ہوتی ہونے اللہ دنیا دے ویک ٹریلر بھی کھائندہ پہ ہے جنت دے ٹریلر ہے جہنم دے ٹریلر ہے جتنے بھی سکھ ہیں دنیا دے وہ جنت دی یاد دی ویندے جتنے بھی دکھ ہیں دنیا دے وہ جہنم دی یاد دی ویندے اس پر پاکستان دے بھی زیادہ جلالی نظر آمدا ہے سبحان اللہ اسا جنت دی تیاری تھوڑی کیتی ہے تے جہنم دی زیادہ کیتی ہوئی ہے اللہ اکبر ہن اللہ تعالی اے سانو ٹریلر بھی کہندا پہ ہے کیونکہ جنت تو ایسی جگہ ہے وہم فیہا خالدون اے خلد ہے خلد ایسی مقام نو آندے جتھے آگے وقت رک جاتا ہے جنت دے وچ سارے 18 سال دے 16 سال دے 18 سال ارما خربا سال بھی رہ لئی سن نا بڑھے کوئی نہیں ہوں سارے کھا کے اپنی مت مار رہی تھے ڈھیڑ کوئی نہیں نکل شوگر کوئی نہیں ہوں گی بلڈ پریشر کوئی نہیں بدنا پاہمیں نمک دے پہاڑ کیونکہ خول دے ایسے لمبے نو آنے جو رک جا یہ دے بھی زندگی بھی ہوئے تو رکیا ہوئے جنت ہے نہ بیماری نہ آزمائش نہ کوئی روک ٹھوک کہ اللہ تعالیٰ بھیجیا آدم نے اس جگہ تے لقد خلقنا الانسان فی کبد بڑے اوکے جہان دے وچ بھیجیا ہر قدم تے آزمائش کئی مہینیاں دے وچ تنگی ہے کئی مہینیاں دے وچ بیماری ہے کئی مہینیاں دے وچ عزت دا بھرکس نکل جامنا پھر عزت مل بھی جامنی پھر صحت مل بھی جامنی ہے پھر غریبی دور بھی ہو جامنی ہے مطلب آکھیا نا مسجد ہے جنت تے جہنم مکس کیتے ہوئے اللہ تعالیٰ نے دنیا نے تے سانو ٹریلر بھی کھائندہ پہ ہے اے ساڈا پیو تیرا دا عزت المنتہا تے ہن شدا ایتھے آ گیا خلیفہ بن کے جتھے لقد خلقنا الانسان فی کبد آزمائش ہی آزمائش ہے لیکن جس ویلے ہٹھا جاندہ پہ آئی نا جنت تو اے بھی ان غلط فہمی ہے مفسرین دی کہ اے آدم نے اے جی دعائے آدم ہے اے زمین تے نہیں ہے جنت دے وچ آدم نے مانگی کوئی حال نہیں اللہ دی قسم اپنے میں نا اللہ میاں کسے نو دے چھڑنے آئی کتاب مسلمانہ نو نہ دے نہیں انہاں نے عقیدے لے ہی نہیں اس کتاب نہ میاں کتاباں